انہاں دیاں خوبیاں نے وہ اللہ دے حقوق بھی ادا کردے نے لوگاں دے حق ادا کردے نے نمازاں پڑھدے نے ولی بن کے رہندے نے اینوں ہی تے ولی آکھیا جاندا ہے ہور ولی سر سنگ ہوندے نے آ سارے کم کر اللہ تینوں ولایت عطا فرما دیں گے اللہ تینوں اپنا دوست بنا لیں گے دنیا آخرت اندر اللہ تیرے خوف مکا دیں گے کون ولی ہوندا ہے جو پابند سوما صلاتاں دا ہووے جو پابند اللہ سانو بھی پابند بنا دے آمین تے کہہ لو اللہ سانو سوما صلاتاں دا پابند بنا دے ولی کون ہوندا جو پابند سوما صلاتاں دا ہووے نہ بھیتے زنا دیاں گھاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں جھانکتے نے بری نظر کر کے جو نہیں جھانکتا قرآن سنو ولی آخدائے ولی او نہیں ہوندا جو تمبا وجاوے تے کنگ ات جیڑا سسی ہیر گاوے تے مرزا صاحبہ جنو حال پاوے ولی ہرگز ناچ کرنا دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دینے ولی نہیں او بدماش جگ دینے حضرات ولی کنو آکھیا جاندا ہے ولی او نہیں ہوندا جو پنگاں گھٹاوے ولی او نہیں ہوندا اسی کنہاں نو سمجھیا ولی او نہیں ہوندا جو بھنگاں گھٹاوے نشا پے کے تر دیاں خبراں سناوے تے آدھرا سن دے جانا ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی مانگ کے نہیں کھاندا بے شک شک والی روٹی تے نیڑے نہیں جاندا ولی نو رزق پاک اللہ کھواندا ولی ہوندا مخلوق وچ نیک بندہ ولی نہیں پھراندا جے داڑھی تے رنگا اللہ سنت نو رکھن دی بھی توفیق عطا فرما دے ولی ہوندا مخلوق وچ نیک بندہ یار نا بڑا افسوس ہوندا ہے ساری زندگی جمعے پڑھدا بندہ مسجداں نال معلق رہندا دیندار بنیا رہندا پر جڑے تے نبی دی سنت ہی نہیں سجا سکیا اوویں گندا یہودیاں کافراں والا منہ لے کے تے قبر نو وڑ جاندا ہے نہ سونیا نہ ولی ہوندا مخلوق وچ نیک بندہ ولی نہیں پھراندا اے داڑھی تے رمبا نہ پاندا تمالاں نہ موڈے رکھ ڈنڈا ولی کول ہوندا نہیں کوئی کم مندا ولی دن رات اندر عبادت لگاندا ولی ویکھیاں تے خدا یاد آوندا انہاں نو ولی آندے نے تے جڑا سویرے سویرے موڈے متیار رکھی ہوئے پیراں چ گھنگرو پائے ہون ایڈیاں ایڈیاں زلفاں گند نال بھریاں ہون آ ساریاں انگلاں مندریاں نال بھریاں نے تے وچ سگٹاں پائیاں نے تے جمعرات دیاں روٹیاں منگ منگ کے کھان ڈے نا سونیا اینوں ولی نہیں آوندے اے ٹریا پھردا لوکاں دیاں مجھاں ڈران ڈے ڈنگر ڈران ڈے اے ولی چھٹیا پھردا لوگ بچے دے کولوں ڈرن ڈے نے اور نا سونیا ایسے
رستیاں نو اسی اللہ دا ولی نہیں مندے ولی تے نمازاں پڑھدے نے ولی زکاتاں دیندے نے ولیاں دے چہریاں تو پتہ لگدا ہے اللہ والے جا رہے نے ولی حوصلے والے ہوندے نے ولی وعدیاں دے پکے ہوندے نے ولی اللہ دے رستے چ آپ خرچ کردے نے اور ولی اللہ دے او ہوندے نے جنہاں دے چہریاں نو ویکھ کے رب یاد آ جاندا ہے سبحان اللہ انہاں نو قرآن ولی کہہ رہا ہے اور انہاں دے بارے اعلان ہو رہا الا ان اولیاء اللہ جڑے اللہ دے ولی نے لا خوف علیہم ولا هم یحزنون اے ولی اللہ دے ایتھے بھی ڈر کوئی نہیں اگے بھی کچھ خود ساختہ ولی ہوندے نے جڑے اللہ دی قسم مال دے بھی ڈاکو ہوندے نے لوکاں دیاں عزتاں دے بھی ڈاکو ہوندے نے بڑے بڑے اخباراں تساں ولی ویکھے ہون گے پولیس آوندی ہے تے جُتیاں چھڈ کے نس جاندے نے بڑے بڑے ولی پھڑے گئے جڑے دم درود کردے نے قصور اندر ایک بابا پھڑیا ہے یاد ہے وہ بابا اون دے کول کو مرید جاندا سی نا تے کو بندہ جاندا سی تے پچھوں رکھ کے سٹدا سی چل اگے لگ تے جے کو بی بی آندی سی تے ایتھے کچھ چ لا لیندا سی تے اینو جسلے پھڑیا نا تے انہاں کیا کلمہ سنا خدا دی قسم منبر تے کھڑا اونوں کلمہ بھی نہیں سی آوندا نماز روزہ تو بڑی دور دی بات ہے کلمہ نہیں آیا لا الہ الا اللہ محمد رسول اللہ نہیں آیا وہ ایسے ولی نہیں ہوندے بدماش ہوندے نے رزق دے جان دے عزت دے ڈاکو ہوندے نے خدا را نہ بھیجیا کر بہن بیٹی نو قبر مزار تے نہ کلایا کر تویز لین واسطے نہ کلیا کر کسے تویز اندر کوئی نفع نقصان نہیں فلا کاشف لہو وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ تکلیف آئے قرآن کہندا ہے رب تو علاوہ کوئی ٹال سکدا اولاد دا مالک کون ہے اللہ عطا کردا ہے خدا دی قسمیں کسے پیر بزرگ دے کول اولاد دا اختیار نہ اولاد دا اختیار ہے نہ کسے کول مال دا اختیار ہے آپ پروفیسر بیٹھے نے جی ہاتھ وکھان ڈیا نوجوان میرا جناب کی بنے گا تیرا کی بنے گا تیرا کیما بنے گا تو برباد ہوئے گا جی تیریاں انیاں شادیاں ہون گیاں تیریاں ہونیاں ہی نہیں تینوں اینی دولت ملے گی جیڑا تینوں ایڈی دولت دے سکدا ہے آپ فٹ پاتھ تے بہ کے کیوں مٹی پھکدا پیا ہے کچھ نہیں کوئی کر سکدا دھوکا ہے فراڈ ہے نہ مانو انہاں نو اللہ دا ولی جڑا لوگاں کولو سوال کردا پھردا ہے جدی شکل نبی پاک دی شکل جیسی نہیں جدا چہرہ مصطفیٰ دے چہرے جیسا نہیں اور جن نے کدی نماز دے نیڑے جا کے نہیں ویکھیا تو اللہ دا ولی مننے قبر والے نو تو اودے کولو دعاواں کرنے تو عقیدہ کی سمجھے ہے جے تو اولاد انہاں کولو منگے خدا دی قسمیں عورتاں 10 روپے دے کے بابا جی دعا کریا جے میری تھی وال اولاد نہیں یہ دے کولو دعا کئی تے ماد اللہ اس تو اگے گڈیاں تے لکھایا ہوندا ہے جو مقدر میں نہیں مانگ لے حسین سے استغفر اللہ معاذ اللہ یعنی جو رب نے تینوں نہیں نہ دیتا حسین کولو منگ لے علی کولو منگ لے فلاں دے کولو منگ لے یہی تے شرک ہوندا ہے مکے دے مشرکاں دے سر تے کو سنگ نکلے سن وہ بھی اللہ دی ذات نہ شرک کردے سی حضرات ساڈا پیغام اے وے کہ عباد الرحمن بن جاؤ متقین بن جاؤ مومن بن جاؤ اللہ دے دوست بن جاؤ اور او دی عزت کرو او دا احترام کرو ولی مومن اشتہاراں تے نہیں لکھاندا کئیاں نے فلیکساں تے لکھایا جی مومن حضرات فلانے ٹائم مومن ان مل کے رون گے اپنے آپ نو مومن لکھواندا ہے اللہ مومن نہیں کہندا اپنے آپ نو اشتہاراں تے مومن لکھواندا ہے میں اپنے آپ نو مومن کواں جھوٹ ہے تو اپنے آپ نو مومن کرے کہے جھوٹ ہے غلط ہے اللہ فرماندے نے فلا تزکو انفسکم اپنے آپ نو مومن نہ آکھیا کرو اپنے آپ نو پاک نہ آکھیا کرو فلا تزکو نا پاک قرار دیا کرو انفسکم اپنے آپ کو میں بندہ جی اسی بڑے پہنچے اسی فلاں فلاں فرمایا بل اللہ یزکی اللہ جاندا ہے متقی کون ہے پاک کون ہے رب دے ہاں مقام کدا ہے حضرات مومن اپنے آپ نو مومن نہیں کہندا مومناں والے کم کردا ہے وقت کافی
کافی ہو گیا نا الفاظ دے اکتفا کردہ ختم کرنا. اللہ سانو اپنا ولی بنائے, سانو اللہ اپنا دوست بنائے, اللہ متقین والیاں صفات خوبیاں ساڈے اندر پیدا فرمائے تاکہ ادھروں جان نکلے ادھروں رب ذوالجلال متقین وچ نام شامل فرما کے جنت میرے تواڈے نام الاٹ کر دے. اللہ مومنین دیاں صفات نصیب فرمائے. اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین.